سدھراں، شہزاد بھائی، سدھراں نال گنھیوے جیہڑی، جیو۔ اس مہندی دا رنگ نہیں چھٹدا۔ اوئے بھاویں رنگ پور جنت ہووے، تاں وی میتھوں جھنگ نہیں۔ کیا بات، کیا بات۔ انہاں دی محبتاں۔ سائیں، انج ہے کہ میں ہک جا توں پڑھ کے آیا، ہک جا تے پڑھدا پیا تے ہک جا تے جا کے پڑھنا ہے۔ اس واسطے میں استاد ہوراں نوں التماس کیتی۔ اور میرے دوست جیہڑے پچھے بیٹھے نیں، انشاءاللہ تہانوں بڑا محظوظ کرسن۔ عقیدت دا، استادی شاگردی دے حوالے نال تاں شعر ہو گیا، صرف ہک شعر ہور، اس توں بعد دو ترے ڈبہ پیک دوہڑے۔ ٹھیک ہے نا؟ واہ جی واہ۔ جی ڈبہ اتھاں ہی کھلیساں بھائی، میں کوئی موبائل ایجنسی تاں نہیں بنائی۔ ہاں، مینوں وی ایہہ بڑا پتہ ہے، میری شاعری بندے نوں یرقان کریندی ہے۔ اور اوہ میں ہوون کدے نہیں دتا۔ اک شعر عقیدت دا کہ اسیں حسینی علم دے راکھے۔ اسیں حسینی علم دے راکھے، اسانوں کیہڑا قضا دا ڈر ہے؟ اسیں حسینی علم دے راکھے، اسانوں کیہڑا قضا دا ڈر ہے؟ فقیر جتھوں امیر ہوون، سخی گھرانے دا پاک در ہے۔ مدینے جاوے تے مکے جاوے، نجف دے منکر دی سوچ ویکھو۔ کوئی تکڑ مینوں ایہہ چا دسے، خدا دا گھر وی علی دا گھر۔ نعرہ تے اک بندا ای، تساں ماریا جان کے نہیں۔ تہاڈا سخن سلامت رہوے۔ جیویں کہ میں تہاڈے نال وعدہ کیتا، کاہل مینوں وی بڑی ہے تے بیٹھے تسی وی مسیں ہو۔ اوہ ڈبے پیک دوہڑے والی گل کراں۔ اپنے استاد، مہربانی سر۔ ڈبے پیک دوہڑے والی گل ہے۔ دوہڑے اوہ پڑھدا پیاں بھئی جیہڑے ہن تائیں استاد نوں وی نہیں سنا۔ ایندا مطلب تے ایہہ بنسی نا بھئی میں راہ چ لکھے ہوسن۔ انج ہی ہو سکدا جیہڑے ہن تائیں انہاں نے نہیں سنائے۔ چلو مڑ دوہڑے۔ جی۔ بھائی جے پہلے لکھی جاون تاں کدی اینی ہوندی ہے، پہنچ ہی نہیں ہوندی۔ نہیں، نارا صاحب، میرے واسطے توں استاد دی حیثیت رکھنا ہے۔ جداں اساں جمے ہی نہ سے، توں اداں ہی ہاشمی دا شاگرد ہاں۔ کیا بات، کیا بات۔ میرے واسطے ایہہ نارا صاحب دا ہمیشہ اعزاز رہیا کہ ساڈے استاداں دی پگ ہے۔ دوہڑا ہن انجے بندا ہے، جیویں میں آکھیا ہے، اقبال بھرا، جے اس توں پہلے پڑھے ہووے تاں مڑ گل ہے۔ نہیں جی، تسی جے راہ چ نہ لکھے ہووے تاں مڑ گل ہے۔ سیل بڑے طریقے۔ ہن گل تاں سنو، سیل میں اتھوں کھلاونی نہیں۔ او یار، توں تاڑی شاڑی ماری۔ کیا بات، کیا بات ہے۔ ندیم نارا صاحب، پریشان ہاں، پریشان ہاں۔ سرتی جند مانے، جھٹ کان رباب تے ہتھ رکھ۔ نواں تاں مجھے صحیح۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پریشان ہاں۔ اصل وچ میں، میرے خیال ہے تھوڑا جیہا بریک فولڈر نوں، لیکن میں جے نواں جو ہویا تاں میں تاں ایہو سناونا ہے۔ پریشان ہاں، سرتی جند مانے، جھٹ کان رباب تے ہتھ رکھ۔ کیا بات۔ پک لگسی آ میریاں ہسڑاں دا، میرے جگر کباب تے ہتھ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات، کیا بات۔ بڑی محبت سر۔ بسم اللہ، کیا بات ہے، کیا خوبصورت شعر بھائی، کیا بات۔ سرتی، پریشان ہاں، سرتی جند مانے۔ او چھورو، اے نویں سن لوے، تہاڈی انفارمیشن میں لئی بنا۔ تساں گھبراونا نہیں، مینوں ایویں نہ تھوڑی جیہی تے حاضری لواون دے۔ پریشان ہاں، سرتی جند مانے، جھٹ کان رباب تے ہتھ رکھ۔ پک لگسی آ میریاں ہسڑاں دا، میرے جگر کباب تے ہتھ رکھ۔ اساں کیا بات۔ بھائی جان، مائیک بند کریا جی، میں گھوڑے نہیں نچاونا۔ پریشان آں سرتی جند مانے۔ پریشان آں سرتی جند مانے۔ بھائی، ہکے واری دے لا، مہربانی کر، دوہڑا بڑا میرا قیمتی ہے۔ اے، ہن تیرے دھمی تے دا نہ مکن، میں کراں۔ ہک تاڑی مارو، ماحول بڑا ہے۔ پریشان آں سرتی جند مانے، جھٹ کان رباب تے ہتھ رکھ، پک لگسی آ میریاں اسڑاں دا، پک لگسی آ میریاں اسڑاں دا، میرے جگر کباب تے۔ جھنگ دی دھرتی دوہڑا ضائع نہیں ہو سکدا، ایہہ تاں مینوں وی علم ہے۔ پک لگسی آ میریاں اسڑاں دا، میرے جگر کباب تے ہتھ رکھ، اساں ہن کدی قاسم پھٹنا نہیں۔ اساں ہن کدی قاسم پھٹنا نہیں۔ شاعر شاعراں دے قافیے لبھ لیندن، میرا لبھن تے چس ہوئی نا۔ اساں ہن کدی قاسم پھٹنا نہیں۔ اورا، اورا، عشق نصاب تے۔ اورا، عشق نصاب تے ہتھ رکھ، او میں وی ساہ اشٹام تے لکھ دینا، توں وی پاک کتاب تے۔ واہ، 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 واہ۔ واہ، گل والا صاحب۔ تاڑیاں۔ ماشاءاللہ۔ گل کرو بھائی، میرا وعدہ پکا ہے۔ جی، جی، بابا۔ ہن گل ایہہ ہوندی پئی ہے بھائی، ہتھ رکھ۔ میں انج نہ آکھاں بھائی، ہتھ چا لائے دل دی دھڑکن توں، ہو سکدا ای دل چوں باہر۔ ہتھ چا لائے، ہک ماحول ہے۔ ہتھ چا لائے دل دی دھڑکن توں، ہو سکدا ہے دل چوں باہر نکلے۔ اسے راہ تے جھٹ تائیں ٹور چھڑیسو، جیہڑے راہ چوں کوئی نہ راہ نکلے۔ توجہ، اونوں ہاشمی دے اطلاع چھڑیا ہے۔ او میرا جدن اخیرلا ساہ نکلے، کریا نہیں کال جنازے دی، جھٹ ویکھ لیا متاں۔ ہک تاڑی ہونی چاہیدی استاداں واسطے۔